کتاب نگری وچ اج دی کتاب ہے پنجاب تاریخی خاکہ۔ تے ایہدے چھاپن ہار نیں ساؤتھ ایشیا پارٹنرشپ، لاہور، پاکستان۔ تے ایس کتاب دے لکھن آلے نیں انور چوہدری۔ ایہہ ساڈی بدنصیبی ہے کہ ساڈے ہاں جو وی تاریخ لکھی جاندی ہے، اوہدے وچ حکمراناں دا نقطۂ نظر پیش کیتا جاندا ہے۔ ایہدی وڈی وجہ ایہہ ہے کہ جو وی ریفرنس اسیں کتوں لینے آں یا ساڈے اتہاس لکھن آلے جو ریفرنس ورتدے نیں، اوہدے لئی جو تاریخ دی کتاباں اوہناں نوں لبھدیاں نیں، ایہہ اوہ کتاباں ہوندیاں نیں جو کہ سرکار دربار ولوں لکھوائیاں گئیاں نیں۔ تے اج تائیں لوکائی دی اکھ دے نال تاریخ نوں کسے نہیں ویکھیا، نہ ہی پنجاب دی تاریخ دے وچ لوکائی دے ویو پوائنٹ نوں پیش کیتا گیا ہے۔ پر انور چوہدری ہوراں دا کمال ہے کہ اوہناں نے پنجاب تاریخی خاکہ دے وچ بڑی محنت دے نال، بڑی عرق ریزی دے نال اوہ کجھ سامنے لیاندا ہے جو کہ ساڈے سامنے پہلوں کدی نہیں آیا۔ ایس لئی کہ ساڈے ہاں بھاویں اوہ ساڈے صوفی پنجاب دے نیں یا تاریخی واقعات نیں، حالات نیں، اوس نوں بڑی کجروی دے نال ویکھیا، پرکھیا تے لکھیا جاندا ہے۔ سچ بیانی اوہناں وچ نہیں لبھدی۔ البتہ ایہہ ضرور ہے کہ جو سرکار دربار دے لوک ہوندے نیں یا جو اچ ٹیسی تے ہوندے نیں یا جو کہ اوس ویلے دے حاکم ہوندے نیں، صرف اوہناں دی تعریف کیتی جاندی ہے تے اوہناں دے ہر چنگے مندے کم دی سراہنا کیتی جاندی ہے۔ اوہناں نے لوکائی دے نال کی سلوک کیتا، اوہناں دے ادوار دے وچ لوکائی دی کی حالت سی، ایہہ کوئی نہیں دسدا۔ ایس لئی کہ ساڈے تاریخ نویس بڑے مصلحت پسند نیں، سچ بیاننا اوہناں لئی خاصا مشکل ہے۔ ایس لئی کہ سچ لئی کھیچل کرنی پیندی ہے، سر تلی تے رکھنا پیندا ہے تے فیر کتے جا کے سچ لبھدا ہے۔ تے انور چوہدری نے پنجاب تاریخی خاکہ دے وچ پنجاب دے مختلف موضوعات اتے قلم چکیا ہے۔ اوہناں نے دسیا ہے کہ لوکائی دے بارے جو تاریخ ہے، اوہ کی ہوندی ہے، کیویں ہوندی ہے، کیوں ہونی چاہیدی ہے تے اوہدی اثر پذیری کیویں ودھ سکدی ہے۔ اک کتاب چھاپی ہے ساؤتھ ایشیا پارٹنرشپ لاہور ولوں، تے ایہہ کتاب تہاڈے پڑھن دی ہے۔ ایہنوں پڑھو، پڑھنا بھلیا جے نہ۔ ایہہ کتاب شیلف تے سجان آلی نہیں، پڑھن، سمجھن تے پرکھن آلی ہے۔ شکریہ۔